الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ مالک دا بے حد شکر ہے کہ جس مالک کائنات نے اس گئے گزرے دور چ اپنے گھر چ بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ دوستو بڑے خوش نصیب جے جدوں تے اسی ایتھے آئے نا نماز عشاء با جماعت ادا کیتی اور تسی دوست احباب بڑی پیار تے محبت دے نال اللہ دے گھر چ تشریف فرما جے۔ میرے تو پہلے ساڑی جماعت دے نوجوان خطیب اور بڑے ہی جاندار شاندار خطیب حضرت مولانا وقاص شرازی صاحب خطیب اعظم فیصل آباد اور میرے بڑے پیارے بھائی برادر محترم قاری القرآن استاذ القرآ جناب قاری شفیق الرحمن الفوزان صاحب خطابات فرما چکے نے۔ اللہ پاک کو دعائے اللہ علماء دیاں زندگیاں دے اندر برکت فرمائے۔ آج دا پروگرام تواڈے دوستاں دی محبت اور پیار اور ساڈے برادر محترم فضیلت الشیخ حضرت مولانا اکبر صاحب فاضل مدینہ یونیورسٹی اور انہاں دے رفقا وقاص صاحب اور دیگر جماعت دے احباب ساتھی اور حافظ فاحل صاحب دی موجودگی دے اندر اے پروگرام ہو رہا ہے۔
اللہ دی رحمت دے نال محبت پور تو قاری شمریز صاحب بھی تشریف لے آئے نے. میں دعا کرانگا اللہ تمام علماء دیاں زندگیاں چ برکت فرمائے. اور تسی بڑی محبت اور پیار دے نال بیٹھے ہو, اللہ تہاڈا بہنا قبول فرمائے. ایک چھوٹی جی روایت سنا کے نا بات شروع کرنے. جامع ترمذی چ لکھیا علامہ البانی رحمہ اللہ نے نا سلسلہ صحیحہ چ روایت لے آندی. کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں نا جنت دے باغاں دے کولوں گزرو تے کوئی پھل پھل کھا لیا کرو. صحابہ دے سونیا دنیا دے اتے بھی جنت دے باغ موجود نے. آپ فرماندے نے ہاں دنیا تے جنت دے باغ موجود نے. المساجد اے اللہ دے گھر جڑے نے دنیا تے جنت دے باغ نے. اور ان دے اندر نا جڑا بندہ بیٹھ کے سبحان اللہ پڑھے, الحمدللہ پڑھے, اللہ اکبر لا الہ الا اللہ دے ترانے پڑھے, اللہ جاندا جے اندے تے الگ موضوع تے ٹائم چاہیدا. اے 4 کلمے احب الکلام اللہ, اللہ نو پوری کائنات تو اگر سب تو زیادہ محبوب نے تے اے 4 کلمے محبوب نے. اللہ مسجد چ بیٹھ کے نا تسی پڑھتے پے ہو تے انج ہی سمجھو تسی جنت چ بیٹھ کے تے جنت دے پھل تے میوے کھاندے پے جے. کیوں جی بیٹھو گے نا انشاءاللہ اللہ بہنا قبول فرمائے. اللہ اکبر. اللہ تے جے گرمی بہتی لگے نا چٹ دروازہ کھول دیا جے معاملہ صحیح ہو جائے, کیونکہ تسی بڑی پیار تے محبت نہ بیٹھے ہو. اللہ اکبر. اللہ میں جنا ایک ہی وظیفہ صرف دسنا, ایکو ہی وظیفہ, ایکو وظیفے دے اندر ہی نا ساریاں باتاں سمیٹ دینیاں نے, کیونکہ میری ذمہ داری محترم بھائی جان مولانا اکبر صاحب نے درود شریف دی اہمیت دلائی. اللہ جاندا جے بڑا ہی لمبا عنوان ہے, ان دے احکام و مسائل, ان دی فضیلت اور ان دی شان اور اہمیت. میں نا انشاءاللہ تھوڑے جے وقت دے اندر چند ایک باتاں بیان کرنی ہیں. پہلے تے یہ سمجھنا ہے کہ صلاۃ دا معنی کی ہے, پھر چند منٹاں چ نا کیڑیاں کیڑیاں جگہ تے درود پاک پڑھنا چاہیے, وہ مقامات کیڑے نے, اور پھر انشاءاللہ چند فوائد درود سلام دے بیان کرنے نے. اور آخر تے چوتھی گل جڑی نا خلاصہ میں پہلے بیان کر چھڑیا کہ جڑا بندہ درود پاک نہیں پڑھدا ان دے متعلق قرآن و حدیث دے اندر وعیداں کی آئیاں نے. ایک کتاب نا ابن قیم رحمت اللہ علیہ ان دا نام ہے جلاء الافہام, ان دا ترجمہ اردو چنا مکتبہ دارالسلام نے الصلاۃ والسلام علی رسول اللہ دے نام دوتے کیتا ہے. بڑی بائیو شاندار کتاب ہے. ابن قیم رحمت اللہ نے اتنا فوائد 40 فوائد درود پاک دے بیان کیتے نے. کنے فوائد بیان کیتے نے؟ 40 فوائد. ایک وظیفہ دسنا انشاءاللہ تے ان دے فائدے جے گن کے لے کے جایا جے. جن پریشان حال نے دکھی نے سارے انشاءاللہ معاملے حل ہو جان گے. بیماراں دیاں بیماریاں, دکھیاں دے دکھ, پریشان حالاں دیاں پریشانیاں, رزق دیاں پریشانیاں تے جڑے دکھڑے نے نا وہ سارے مک جانے نے, کیونکہ بڑے کم دی چیز تھوڑے سے لے کے آئے ہیں. اللہ اکبر. اللہ تے میرے بھائیوں ذرا توجہ کر دے جانا, اللہ پاک دا قرآن بھی سننا ہے اور سونے نبی دا سچا فرمان بھی سنتے جانا ہے. ذرا توجہ کریا جے. اللہ پاک دا قرآن اعلان کر رہے, اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ سارے کو وہ سارے, کیونکہ تھوڑی جی ذرا چھل پا دئیے. علماء نے بڑے علمی خطابات کیتے نے, میں نے بھی طالب علم نے چند منٹا چ گفتگو کرنی. ذرا توجہ کرے کس نبی دی گل سنان لگا جن دے بارے قرآن کہہ رہے ہیں. قرآن وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. ترجمہ جے کر کے سمجھ لو, اوے او دل نہ پاؤں تے رب بول دائے.
اندے لباں تے رب بولدا ہے جدوں رب بلاوے سونا بولدا ہے او موت رحمت دے موتی رولدا ہے اوندا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اوہ کرما والا کریم آیا مٹھی بولی تے خلق عظیم آیا رب دا بن کے انعام آیا کائنات دا بن کے امام آیا میرے تیرے پیر و مرشد اترنے والا قرآن اعلان کر رہے ہیں اللہ پاک فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ دا قرآن کہندا ہے اللہ پاک دی ذات اللہ دے فرشتے نبی پاک دے درود پاک پڑھ دے نے اور صلاۃ دا معنی کیے جدوں صلاۃ دی نسبت اللہ دی طرف ہوئے گی جاب کڈ کے ویکھ لیں حافظ ابن حجر نے فتح الباری اندر لکھیا ہے نام علامہ منذری ترغیب اندر لکھ دے نے حافظ صاحب نے فتح الباری دے اندر دی شرح دے اندر لکھیا ہے اللہ دے صلاۃ پڑھن دا معنی کیے اللہ اللہ امام بخاری رحمت اللہ نے ابو العالیہ دا قول نقل فرمایا ہے فرماندے نے اللہ دا صلاۃ پڑھنا کیے ثناؤہ و تعظیمہ اللہ اپنے نبی دیاں ویرا عظمتاں بیان کردے نے اللہ اپنے نبی دیاں شاناں بیان کردے نے اور کئیاں نے اے معنی کیتا ہے امام کستلانی نے انج کر کے معنی کیتا ہے فرماندے نے اللہ دا صلاۃ پڑھنا کیے اللہ دا صلاۃ پڑھنا سونے نبی تے اپنے سونے نبی دیاں مغفرتاں کر دینیاں نے بخشاں کر دینیاں نے اندے نا چار معنی نے صلاۃ دے تے جدوں نسبت ہوئے نا فرشتیاں والے پاسے تے اوندا معنی ہے کہ اللہ دے فرشتے نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے رحمت دے برکت دیاں دعاواں کردے نے تے جدوں میرے بھائیوں بندیاں دے ہوئے نا اللہ پڑھ دے نہیں اللہ تعریف بیان کر دے نے تے جدوں بندے والے پاسے مانا ہوئے گا نا پھر ایک بندیاں نے درود پاک پڑھنا اور آ میں تینوں دسدا جاواں تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی کہندا سونے اسی سلام تے جان لے عرفنا السلام اللہ دے نبی جی اسی سلام جان لے سلام کیے سلام تے اسی بھیجنے حضرت جی صلاۃ کیے درود کیے اللفظ بھی درود ہے دال دے پیش دے نال جدوں دال تے زبر ہوئے گی نا درود ہوندا معنی جڑ تو کاٹنا جدوں لفظ ہوئے گا نا درود پاک اوندا معنی ہے کہ رفع درجات واسطے دعا کرنا بلندی واسطے دعا کرنا بھائیو معنی سمجھ لو اللہ اللہ دے نبی فرماندے نے سلام تے تسی سمجھ گئے ہو ہن میں تانوں صلاۃ دس دینا درود دس دینا درود کیے آپ فرماندے نے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید
اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سلام بھی دس دیتا، درود پاک بھی دس دیتا۔ آنا میرا ویر ذرا غور کرتا جانا، سلسلہ صحیحہ دی روایت نو سنا دیا۔ ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، لوگوں اللہ پاک نے میری قبر تے ایک فرشتے دیاں ڈیوٹیاں لائیاں نے۔ ان اللہ وکل لی عند قبری ملکن، میری قبر تے ایک فرشتے دیاں اللہ پاک نے ڈیوٹیاں لا دیتیاں نے۔ ایک کی کردا ہے جتھے بھی میرے تے درود پاک پڑھیا جاندا ہے، جتھے بھی میرے تے درود پاک دیاں جناب میں مجلساں لگ دیاں نے، اے فرشتہ کی کردا ہے میرے تک اے منو کہندا ہے یا محمد انا فلان ابن فلان، حضرت جی فلان فلان بندے نے سلام علیک سا، حضرت تواڈے تے درود پاک اس گھڑی دے اندر پڑھیا ہے۔ البانی رحمہ اللہ نے 1503 نمبر تے روایت لے آندی ہے، حدیث بھی صحیح ہے۔ دوسری حدیث سن دے جانا، تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ان للہ ملائکۃ سیاحین فی الارض یبلغونی من امت السلام۔ اور لوگوں میرے نبی فرماندے نے اللہ دے فرشتے جو زمین جو پھر دے رہندے نے، سیراں کر دے رہندے نے، پھر دیاں انج سمجھ لے تارکا باغ دے اندر آ گئے نے، مسجد اللہ اکبر دے اندر آ گئے نے، انہاں کے ویکھیا نا ایتھے تے مجلس لگی ہوئی ہے، اے مجلس دے اندر کی ہو رہا ہے؟ قرآن پڑھیا جا رہا ہے، حدیث پاک سنائی جا رہی ہے، اللہ دے نبی تے درود پاک پڑھیا جا رہے ہیں۔ فرشتے جا کے کہندے نے اللہ سونیا آ تیرے بندیاں دی مجلس لگی ہوئی ہے، منڈی بہاؤدین شہر تارکا بادا ملا مسجد اللہ اکبر اندر عرشاں مالیا ربا تیرے بندے بیٹھے ہوئے نے نا، تیرا ذکر کرتے پے نے، تیرا اللہ سونیا تیرا قرآن پڑھتے پے نے، تیرے نبی دا درود پاک پڑھ دے پینے، اتوں آواز آندی ہے فرشتوں گواہ جاؤ انہاں سارے نوں میں معاف کر چھڈیا جے۔ تے جیڑا بندہ ویسے ہی آ کے بہ گیا سی نا، اوندا دل تے نہیں سی کردا پیا، پر او لنگدا نا آندا چل یار میں بھی جھٹ مسجد چ بہ لاں، میں بھی گل سنا مولوی کہندے کی پے نے۔ آندے نے فرشتے اللہ وچ ایک ایویں دا بندہ بھی آیا سی، اللہ فرماندے نے تسی گواہ ہو جاؤ میں اونوں بھی معاف کر چھڈیا جی۔ اور کنے خوش نصیب جے، کنے خوش نصیب ہو، خوش قسمت ہو، اللہ پاک اس رحمتوں اتریاں اس مجلس دے فرشتے تیرے میرے حق اندر دعاواں کرتے پے نے۔ اور ویرا سونے اج ایتھوں اٹھ کے جائیں گا، اتوں آواز آئے گی بندیا تیرے پچھلے زندگی دے سارے گناہ ہی میں معاف کر چھڑے گی۔ اللہ اکبر اللہ۔ آنا میرا ویر ذرا دھیان کردا جا، ذرا میں جڑی بات بیان کیتی نا خلاصہ مانا تینوں دس دیتا ہے، ہن چند ایک مقام سن لو جتھے درود پاک پڑھنا بڑا ضروری۔ کیڑے کیڑے مقام تے درود پاک پڑھنا ہے؟ ذرا دھیان کردا جے میرا ویر، تیرے میرے پیر و مرشد جناب محمد حافظ ابن قیم نے نا قاری صاحب جلال الافہام 40 مقام لکھے نے۔ کنے مقام؟ 40 تے نہیں دسے جانے، چلو میں چند ایک دس دینا جڑے بڑے ضروری نے، تے انشاءاللہ پھر چند ایک فوائد جڑے ضروری انشاءاللہ باتاں تانوں تھکانا بھی نہیں نا انشاءاللہ۔ توجہ کرتے جائے جے، کائنات سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے تشہد دے اندر تشہد بائی جان دوسرا ہوئے درود پاک پڑھنا ضروری ہے، پہلا ہوئے او بھی سنتوں ثابت ہے۔ حافظ صلاح الدین صاحب نے احسن البیان دے اندر ان آیاتاں دی تشریح دے اندر بڑی وضاحت فرمائی ہے۔ اگر پہلا تشہد ہے اون دے وچ بھی درود پاک پڑھ سکنے ہیں، اور میرا ویر دوسرے تشہد
شہد دے اندر پڑھنا لازم ہے، فرض ہے، اللہ دے نبی نے فرض قرار دیتا ہے۔ جڑا بندہ جان بوجھ کے درود نہیں پڑھدا دی نمازی مکمل کوئی نہیں جے ہوندی۔ اور میرا ویر کئی لوگ کہندے نے اور تیرے میرے تے الزام لاندے نے اے جی درود پاک نہیں پڑھ دے، جا انہاں دیاں کتاباں کٹ کے ویکھ لے، تفسیر نعیمی کٹ کے ویکھ لے، 16 نمبر جلد صفحہ 110 کٹ کے ویکھ لے، او تے آندے نے درود اکو واری پڑھنا ہے، بار بار پڑھنا ہی نہیں۔ اللہ دی قسم میں تینوں حق بیان کرنا، اللہ دی قسم او بیان کرنا بیان جو رب دا قرآن دسدا ہے، تیرے میرے سچے نبی دا سچا فرمان دسدا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے تشہد دے اندر درود پاک پڑھنا ہے، اور کیڑا موقع ہے گندے جایا جے۔ دوسرا موقع ہے تیرے میرے نبی فرماندے نے اذا سمعتم المؤذن، اور جدوں مؤذن دیاں آپ گاراں سن لویں فقولوا مثل ما یقول المؤذن، بھائیو الفاظ کہنے نے جڑا مؤذن کہندا ہے او کلمے تو کہنے نے، جڑا مؤذن کہندا ہے اوہی گلاں کہنیاں جڑیاں مؤذن کہندا ہے، یعنی اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ۔ جدوں اذان مکمل ہو جائے اللہ دے نبی فرماندے نے پھر میرے تے درود پاک پڑھنا ہے، پھر سونے نبی تے درود پاک پڑھنا ہے۔ اللہ اکبر اللہ، ایک دوسرا مقام ہے دوسرا تے جڑا بندہ اذان دا پورا جواب دے وے نا، اللہ دی قسمیں لکھیا حدیث پاک اندر جڑا جواب دیندا ہے داخل الجنت، تحقق وقوع واسطے لفظ لے آندا ہے، فرمایا انہوں پکی تے پکی جنت اللہ پاک عطا فرما چھڑ دینے۔ اور میرا بھائی تے جیڑا بندہ اذان سن کے جواب نہ دے، حافظ ابن حجر نے فتح الباری چ 2 معنی لکھے نے، جیڑا بندہ اذان دا جواب نہ دے وے مسجد نہیں آندا، ان دے 2 معنی لکھے نے۔ فرماندے نے تے کہ او اذان سن کے نماز واسطے نہیں آیا، تے جیڑا نماز واسطے جان بوجھ کے آئے انہوں جنت مل سکدی نہیں، تے دوسری گل ہے کہ انہوں درود پاک پڑھنا چاہیے سی، انہیں درود جان بوجھ کے نہیں پڑھیا، تے جڑا درود پاک نہ پڑھے جان بوجھ کے وہ بھی بندہ لانتی ہے، وہ بندہ کی ہے لانتی ہے۔ میں کہ چل کے انشاءاللہ دلائل دے نالے بات دسنا پتہ چلے اذان دا جواب جدوں ہونا تے درود پاک لازم ہے پڑھنا، ضروری ہے پڑھنا۔ اللہ اکبر اللہ، اللہ پاک تینوں مینوں پڑھن دیاں توفیقاں عطا فرما دے۔ تے نالے میرے نبی فرماندے جڑا بندہ درود پڑھ کے دعا پڑھ لے نا، اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته۔ آپ فرماندے نے جڑا بندہ دعا پڑھ لیندا ہے حلت لہو شفاعتی یوم القیامہ، اور تیرے میرے نبی فرماندے نہیں کل قیامت دا دن ہوئے گا میرا ویر اتھے تے کسے نے کم نہیں آنا۔ اللہ دے پاک نبی فرماندے نے میں دے حق اندر شفارشاں کرانگا، اللہ پاک میریاں شفارشاں من کے اس بندے نو جنت عطا فرما چھڑے گا نا۔ اللہ اکبر اللہ۔ اور میرا ویر اور کیڑا بندہ ہے جندیاں میرے نبی نے شفارشاں کرنیاں نے؟ ابو ہریرہ نے سوال کر دیتا نا، آمدن سونیاں اسعد الناس بشفاعتک یوم القیامہ، سونیاں قیامت والے دن تہاڈی شفاعت دا حقدار کون بندہ بنے گا؟ حضرت جی کون بندہ ہے جڑا خوش نصیب ہوئے گا؟ آپ فرماندے نے ابو ہریرہ مینوں یقین سی اے سوال تو ہی میرے کولوں کرے گا، کیونکہ تینوں حدیثاں دا شوق ہی بڑا ہے، تینوں حدیث نہ پیار ہی بڑا ہے۔ اور کون ابو ہریرہ
ہریرہ ہے 5374 روایتاں دا راوی ابو ہریرہ ہے جا شذرات الذہب امام حنبلی دی کڈ کے ویکھ لینا لکھیا ہے 5374 روایتاں دا راوی ابو ہریرہ ہے او میرا ویر کون ابو ہریرہ ہے آنا ذرا غور کردا جائیں حضرت ابو ہریرہ فرماندے نے مدینے دیاں گلیاں چ موتا پیانا بھوک بڑی لگی ہوندی ہے اللہ اللہ لوگ سمجھدے نے ابو ہریرہ نو دورے پیندے نے پر اللہ دی قسم لوگوں مینوں دورے دورے تے کوئی نہیں جے پیندے مینوں تے بھوکاں لگیاں ہوندیاں نے نا اللہ اللہ ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام کول میں شکایتاں جیاں کر چھڑیاں نا آپ فرماندے نے ابو ہریرہ کوئی چیز تے میرے کو لے کے آنا مینوں ہور تے کچھ نہیں ملیا 21 کھجوراں ہی مل گئیاں نا الغابہ دے اندر لکھے ہیں میں 21 کھجوراں لے کے سونے نبی کو آ گیا نا میں کیا سونے ہور تے کچھ نہیں ملیا حضرت جی 21 کھجوراں ہی ملیاں نے انج میرے مصطفیٰ نے 21 کھجوراں پھڑیاں ہوئیاں نے اور منڈی باؤ دین دے رہن والے ویرو تے دوستو بزرگوں ذرا دھیان کریا جناب حضرت نے دعاواں کر چھڑیاں نے انج میرے نبی نے تھیلی اندر 21 کھجوراں پا دیتیاں نے آپ فرماندے نے ابو ہریرہ ہن انہاں نوں گننا نہیں اور جنیاں چاہیدیاں ہون کڈ کے استعمال کر لویں نا کنے سال گزر گئے نہیں حضرت عثمان دی شہادت ہوئی ہے نا لوگ روندے پے نے ابو ہریرہ بھی روندا پیا ہے لوگ آندے نے ابو ہریرہ بڑا رونا پیا ہے کی گل بن گئی حضرت ابو ہریرہ فرماندے نے لوگو گل سن لو نا میرے کول ایک کھجوراں والی تھیلی سی گم ہو گئی ہے اوندا مینوں غم لگا ہے حضرت عثمان دی شہادت دا مینوں غم لگا پیا ہے لوگ آندے نے ابو ہریرہ اسی تینوں تھیلیاں وی اور لے دینے کھجوراں وی اور لے دینے آندے نے لوگوں نہ اوویں دیاں کھجوراں ملنیاں جے نہ اوویں دیاں تھیلیاں ملنیاں نے ابو ہریرہ گل کی ہے فرماندے نے لوگوں مینوں اج بھوک لگی ہوندی سی میں سارا نبی علیہ السلام دے اگے شکایتاں کیتیاں او ساری گل ہی سنا دیندے نے فرماندے نے پھر لوگو حضرت دا زمانہ گزر گیا حضرت ابو بکر دے 2 سال گزر گئے حضرت عمر دے 10 سال گزر گئے حضرت عثمان دے 12 سال گزر گئے نا اور 25-26 سال گزر گئے انہاں کھجوراں دے اندروں 80 من کھجوراں میں اللہ دے رستے چ صدقہ بھی کیتیاں نے آپ بھی کھادیاں نے رشتہ داراں نوں بھی کھلائیاں نے دوستاں بیلیاں نوں بھی کھلائیاں نے اللہ دی قسمیں اور کھجوراں مکندہ نائی نہیں لیندیاں اور میں قربان جاواں میرا نبی اگر کسی چیز نو ہاتھ لا دینا میرا ویر اللہ برکتاں فرما چھڑ دینے بہت دور نہ چلی جائے اللہ اللہ آپ فرما دینے ابو ہریرہ مینوں یقین سی اے سوال تو ہی میرے کولوں کرے گا حضرت جی قیامت والے دن تہاڈی شفاعت دا حقدار کون بندہ بنے گا آپ فرما دینے ابو ہریرہ جے پوچھ ہی لے آئی پھر یاد بھی کر لینا لا من قالا لا الہ الا اللہ مخلصا من قلبہ ابو ہریرہ جنہیں دلوں کے لا الہ الا اللہ پڑھ لیا ہے اور میں تیرا نبی آمنہ دا لال مکہ دا در یتیم تینوں دسنا پیا جنہیں سچے دلوں کے لا الہ الا اللہ پڑھ لیا نا قیامت دا دن ہوئے گا ابو ہریرہ میں ان دے حق اندر سفارشاں کراں گا اللہ میریاں سفارشاں من کے بندے نو جنت دے دے گا نا اور دعا کر اللہ دے نبی دی شفاعت دے حقدار بن جائیے اللہ اکبر اللہ میرے بھائیو دوسرا مقام اذان تو بعد درود پاک پڑھنا ہے کدوں پڑھنا ہے اذان تو بعد درود پاک پڑھنا ہے تیسرا مقام اور لازم اور فرض
اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ نماز جنازہ پڑھے، نماز جنازہ پڑھاوے یا پڑھے اور درود پاک دوسری تکبیر تو بعد درود پاک پڑھے گا، اور چوتھا مقام اختصار کردہ جاواں، چوتھا مقام کیڑا ہے؟ میرے نبی دا نام آوے، میرا ویر اوتھے سونے تے درود پڑھنا ضروری ہے، کیونکہ جندیاں صفتاں عرش والا رب بیان کرے اور جندیاں خوبیاں فرشتے بیان کرن اور جندیاں خوبیاں عرب و عجم بیان کرے، جندیاں خوبیاں مالک کائنات بیان کرے، تیرا میرا حق بندہ ان کا تعریفاں بیان کرتے رہی ہے۔ اللہ میرے آقا دیاں صفتاں پہ کرتا زمانہ ہے، کہہ دیو میرے آقا دیاں صفتاں پہ کرتا زمانہ ہے، سب سونیا تو سونا حسنین دا نانا ہے، میرے آقا دیاں صفتاں رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے، رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے، چہرہ میرے آقا دا، چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ ہے، میرے آقا دیاں صفتاں پہ کردا زمانہ ہے، سب سونیا تو سونا حسنین دا نانا ہے۔ اللہ اکبر اللہ، چار مقام ہو گئے نا، پنجواں مقام جدوں کسے مجلس اندر بیٹھنا ہے، میرا ویر سونے نبی دے درود پاک پڑھنا ہے، کسے مجلس دے اندر بیٹھنا ہے ان دے اندر درود پاک پڑھنا ہے۔ چھٹا مقام کیڑا ہے؟ جدوں مسجد دے اندر داخل ہونا ہے، انہاں تے حدیثاں بھی نے اختصار کر رہے ہیں، مسجد اندر داخل ہونا ہے، سونے نبی تے درود پاک پڑھنا ہے، اللہ دے پاک نبی تے درود پاک پڑھنا ہے۔ ستواں مقام حضرت تے درود پاک پڑھن دا، اور جدوں بھی دعا کرنی ہے میرا ویر اسے ٹائم درود پاک پڑھنا ہے۔ آ ویکھ لینا تیرے میرے نبی دے سامنے ایک بندہ مسجد آیا ہے، انہیں آندے ہی دعا کرنی شروع کر دیتی، اور منڈی بہاؤں دین دے رہن والے ہو ویرو دوستوں، تارکا باد دے رہن والے ہو ساتھیو، دعا دا طریقہ تینوں دس جاوانا، دعا دا انداز تینوں دس جاوانا۔ آپ فرماندے نے اوے آن والے تو دعا صحیح طرح نہیں کرتا پیا، آندہ سونیا پھر دسو میں کی کراں؟ آپ فرماندے نے پہلے اللہ دیاں حمداں بیان کر، پہلے اللہ دیاں سناماں بیان کر، پھر میرے تے درود پاک پڑھ، پھر دعا کر لے۔ ایک ہور بندہ آ گیا نا، انہیں آ کے پہلے اللہ دیاں حمداں بیان کیتیاں، اللہ دیاں تعریفاں بیان کیتیاں، پھر سونے نبی تے درود پاک پڑھے۔ آپ فرماندے نے سمدو ہن تو دعا کر، اللہ تیریاں دعاواں قبول فرما لوے گا نا۔ اللہ اکبر اللہ، کتنے مقام ہو گئے؟ بولو بولو، 7 مقام ہو گئے جنہ تے درود پاک پڑھنا ہے۔ اللہ اکبر اللہ، کوئی اجتماع لگا ہوئے نا تے اوتھے بھی درود پاک پڑھنا ہے، اجتماع لگا ہوئے اوتھے بھی درود پاک پڑھنا ہے نبی علیہ السلام دی ذات گرامی تے۔ اللہ اکبر اللہ، صفا مروہ دی صحیح کر دے ہوئے تو پھر بھی درود پاک پڑھنا ہے۔ اے چاند ایک مقامات نہیں،
آ ذرا ان فائدے سنتا جا الگ الگ کلپ بنا کے دینے نے ساتھیاں ٹھیک ہے کیونکہ پتہ چل جائے مقامات کڑے نے نبی علیہ الصلوۃ والسلام دے درود پاک پڑھن دے فوائد کی نے اور نقصانات کی نے ذرا توجہ دے نال ہن فائدے سنتے جایا جے تیرے میرے پیر و مرشد نے جڑے گل مکانا انشاءاللہ تانوں تھکانا نہیں توجہ ذرا میرے ول کرو توجہ دھیان دے نال ذرا تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن کہہ رہا قرآن ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما میں تینوں دساں حضرت دے درود پاک پڑھن دے فائدے پہلی حدیث بھائی ذرا دھیان دے نال چند منٹاں دی گفتگو چند منٹ واسطے تیری توجہ چاہنا کیونکہ اندے اندر میں تینوں اپنی زندگی دا نچوڑ بھی دین لگا تیری زندگی دے فائدے دیاں باتاں کرن لگا ذرا دھیان کردا جائیں اللہ دے نبی فرماندے نے اللہ اکبر اللہ آپ فرماندے نے جڑا بندہ من صلی علیہ صلی اللہ علیہ عشر صلوات جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ پاک اندے تے 10 رحمتاں نازل فرما دیندے نے اے نا ان فائدے ذرا دھیان دے نال تے غور نہ سن لیا جے تے گن بھی لینے تے فائدے ویکھیا جے فائدے کیسے نے دوسری روایت ذرا سنیا جے تفصیل نہ روایت تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے کاتب اللہ لہ عشر حسنات ورفعہ بہا عشر درجات وحط ومحا عنہ عشر سیئات اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ دیاں 10 رحمتاں اندے تے نازل ہو جاندیاں نے میرا ویر اللہ پاک دے اللہ پاک 10 نیکیاں عطا فرما دیندے نے 10 اندے گناہ معاف کر چھڑ دے نے 10 اندے درجے بلند ہو جاندے نے 4 فائدے ہو گئے 10 گناہ معاف 10 نیکیاں مل گئیاں 10 درجے بلند ہو گئے 10 اللہ دیاں رحمتاں اتر گئیاں نا 5واں فائدہ کیے 5واں فائدہ اللہ حضرت طلحہ انصاری فرماندے نے کائنات دے سردار نبی ایک دن بڑے خوش نظر آ رہے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے چہرے تے خوشی دے آثار نظر آ رہے نے اور میں قربان جاواں میں صدقے جاواں میں قربان جاواں صحابہ حضرت دا چہرہ ویکھ کے ہی خوش ہو جاندے سن کیونکہ چہرہ ہی بڑا سونا سی اللہ دی قسمیں چہرہ ویکھ کے لوگاں نو اپنے دکھ بھول جاندے سن تے بابا سمسام بڑی اخیر کر گیا تے بڑی پیاری گل کر گیا سوہنے نبی دا چہرہ 14ویں دے چند وانگوں ترجمہ کر دیا اور سوہنے نبی دا چہرہ 14ویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں سوہنے نبی دا چہرہ 14ویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو موسی مٹھاس والا آسیاں دی آس والا موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگو تے فرماندے کی نے حیا دیاں کانہاں نالے اوپر کمانا دوویں
حیا دیاں کاناں نالے اوپر کمانا دوویں تے یوری بغیر متھا سیدھاں دا کھنڈ وانگوں نک تلوار سونا رخسار گلنار سونا اور نک تلوار سونا رخسار گلنار سونا نک تلوار سونا رخسار گلنار سونا موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگوں موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگوں صاف پلوڑی سینہ جس وچ نہ غصہ کینا صاف پلوڑی سینہ جس وچ نہ غصہ کینا طاقتاں والے ڈولے رستم اسفند وانگوں لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں اور لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لمبی تے پاری داڑھی دادا پابند وانگوں سوہنے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں اللہ اللہ بات دور نہ چلی جائے حضرت طلحہ ساری فرماندے نے اللہ دے نبی انج ویکھیا نا حضرت بڑی خوشی دے اندر نے اسی آکھیا سونیا گل کیے اج بڑے خوش نظر آندے پیو اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او میرے پیارے صحابیو آ فرشتہ میرے کول آیا ہے انہیں آ کے دس دیتا ہے اللہ پاک نے احسان کیتا ہے من صلی علیکا صلیتو علی اللہ پاک نے فرمایا سونیا جڑا تیرے تے درود پاک پڑھے گا اوندے تے میں اپنی رحمتاں نازل کر دیاں گا ومن سلم علیہ آ فرماندے نے جڑا میرے تے سلام بھیجے گا اللہ پاک نے آکھیا سونیا میں اندے تے سلام بھیجاں گا کنے فائدے ہو گئے تانوں یاد بھی کروانے نے کنے ہو گئے جی 5 4 1 5 اللہ دی سلامتی چھٹا فائدہ ذرا دھیان کرے جے تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ فرماندے نے اللہ اللہ جڑا میرے تے ایک مری درود پاک پڑھ دے صحیح حدیث اللہ پاک دے اللہ پاک ان دے تے 70 رحمتاں کر دے نے تے 70 فرشتے ان دے حق دے اندر بیٹھے ہیں دعاواں ہی کر دے رہندے نے کنے فائدے ہو گئے 6 عبد الرحمن بن عوف علی روایت سن لو حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے اللہ دے نبی گھر چوں نکلے تیرے میرے نبی ایک باغ دے اندر آ گئے حضرت سجدے چ پے گئے میرے نبی نے اتنا لمبا سجدہ کیتا ہے فرماندے نے مینوں ڈر لگا کتے حضرت دنیا تو چلے نہ گئے ہون اللہ دے نبی دنیا تو چلے ہی گئے نہ ہون حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے میں اگے ہو کے جلدی نہ چیک کرنا حضرت اٹھ پیندے نے آپ فرماندے نے مالا یا عبد الرحمن او میرا پیارا عبد الرحمن تینوں کی گل تینوں کی پریشانیاں لگیاں ہوئیاں نے حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے سونیا اتنا لمبا سجدہ کیتا جے اللہ دے نبی جی مینوں ڈر لگ گیا کتے دنیا تو ٹر نہ گئے اللہ اکبر اللہ آپ فرماندے نے عبد الرحمن گل سن لے اللہ
اللہ پاک نے میری امت احسان کیتا ہے جڑا میرے تے ایک واری درود بھیجے گا اللہ دے تے رحمتاں بھیجے گا، جڑا میرے تے سلام بھیجے گا اللہ دے تے سلامتیاں بھیجے گا۔ میں میرے اللہ نے میری امت تے نہ بڑا احسان کیتا ہے۔ آپ فرماندے نے عبد الرحمن میرے ویر پھر میں سجدے پہ گیا، میں اللہ دا شکرانہ ادا کرنا شروع کر دیتا۔ اللہ نے جو ایڈا احسان کیتا تے میں شکرانہ نہ ادا کر عرش والے مالک دا کہ اللہ تو میری امت تے کنا احسان فرمایا۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی ذرا غور کرتے جاؤ، 6 فائدے ہو گئے، 7واں فائدہ ذرا دھیان نہ سنیا جے۔ جامع الصغیر دی روایت علامہ مزری نے ترغیب دے اندر لکھی، آپ فرماندے نے من صلی علیہ حین یصبح حین یمسی عشرن اترکتہ شفاعتی یوم القیامہ۔ اور میرے نبی فرماندے نے جڑا بندہ 10 واری صبح میرے تے درود پاک پڑھدا ہے، 10 واری شام نو درود پاک پڑھ لیندا ہے، صبح شام دے اذکار دے اندر بھی ہے 10 واری میرے نبی فرماندے نے جڑا بندہ صبح شام میرے تے درود دیاں مٹھاساں بھیجدا ہے قیامت دا دن ہوئے گا میں ان دے حق اندر سفارشاں کراں گا، اللہ پاک میریاں سفارشاں من کے بندے نو جنت عطا فرما چھڑے گا۔ مولا بڑی پیاری بات لکھی، اور رکھ شغل تو درود پاک دا، رکھ شغل تو درود پاک دا، شالا ہووے جے خمیر تیرا اسے خاک دا، مل جائے تھوڑا جیا تھا او دے پیران دے وچ مینوں تروئی نہ پھرو اینا شہران دے وچ او دل لگ دے نبی دے پیران دے وچ، دل لگ دے نبی جی دے پیران دے وچ مینوں تروئی نہ پھرو اینا شہران دے وچ۔ اللہ اللہ 7 فائدے ہو گئے۔ 8واں فائدہ اللہ دا بندہ حکم مان لیندا ہے نا، اللہ دا آرڈر مان لیندا ہے، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ دا آرڈر ہے درود پاک۔ 8واں فائدہ 9واں فائدہ اللہ تے بندہ بھی درود پڑھدا ہے، اللہ بھی سونے نبی تے درود پڑھدے نے۔ پڑھن تو مراد کی اللہ بھیجدے نے، یعنی تعریف اپنے نبی دی کردے نے، اپنے نبی دی شان بیان کردے نے۔ اللہ اللہ بندے دی رب نال موافقت ہو جاندی ہے۔ اے 9واں فائدہ۔ 10واں فائدہ میرا ویر فرشتے بھی درود پاک پڑھتے ہیں تے بندہ بھی درود پاک پڑھدا ہے تے فرشتیاں دے نال بندے دی موافقت ہو جاندی ہے۔ اللہ اللہ۔ آنا 11واں تے 12واں فائدہ سن، تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ فرماندے نے، سونیا میں دعا کرنا، دعا دے اندر تہاڈے تے درود پاک بھی پڑھنا تے نالے آندے نے سونیا کنا کو درود پاک پڑھا کراں، آندے نے حضرت جی میں 4تھا حصہ دعا دا درود پڑھ لواں۔ آپ فرماندے نے او میرا پیارا بھائی جویں تیرا دل کردا اے اوویں ٹھیک اے، ما شئتا جنہ چاہویں پڑھ لے، ان زدتا فہو خیر لک، اگر
زیادہ کرے تے بہتر ہے۔ آندے نے سونے پھر میں ادھا درود پڑھاں گا ادھی دعا کراں گا۔ آپ فرماندے نے ما شیطا جنہ چاہویں پڑھ لے ان زدتا فہو خیر لکا، اگر زیادہ کرے گا تیرے واسطے بہتر ہے۔ حضرت جی میں 3 سے درود پاک پڑھاں گا، ایک قصہ دعا کراں گا۔ میرے نبی فرماندے نے اور سن لے تو گل ٹھیک کرنا بے، تو جنہ چاہے پڑھے پر زیادہ پڑھے بہتر ہے۔ آمدن سونے ہن میں دعا کرنی کوئی نہیں۔ اور منڈی بہاؤدین دے ساتھیو، تارکاں بعد رہن والے ویرو بزرگو، میریاں ماواں پیراں بیٹھیاں نے دھیان نہ سن لین۔ حضرت ابی نبی نو سوال کر کر کے پوچھ دے گئے نے، آمدن سونے ہن میں دعا نہیں کراں گا، میں صرف درود پاک ہی پڑھدا رہاں گا، تواڈے تے درود ہی بھیجدا رہاں گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جڑی گل کیتی ہے میرا ویر ذرا دھیان نہ سن لینا۔ آپ فرماندے نے اذن تکفا ہمکا ویغفر لکا ذنبکا، او میرا پیارا بھائی، او بھائی ابن کعب، جے تو ایویں کر لے نا میرے تے درود پاک کی پڑھدا رہے، دعا کرے ہی نا، سارا دن درود پاک پڑھے، ساری دعا دے اندر درود پاک پڑھے، اللہ پاک تیرے سارے گناہ بھی معاف کر چھڑے گا، اللہ تیرے سارے غم بھی دور فرما دے گا۔ کتنا بڑا فائدہ ہے درود کثرت نہ کیوں جی پڑھو گے نا، اپنی عادت بناؤ گے نا، اور درود کثرت نہ پڑھن دے فائدے سننا پیا میرا ویر، دھیان نال 11واں تے 12واں فائدہ ہے جڑا کثرت نہ درود پڑھے گا، اللہ پاک دے سونے نبی نے فرمایا ہے اللہ ان دے گناہ بھی سارے معاف کر چھڑے گا، اللہ ان دے سارے غم بھی دور فرما چھڑے گا۔ کنے غم لگے نے، کسے نو رشتیاں دا غم میں، کسے نو بچیاں دی شادیاں دا غم میں، کسے کول مکان نہیں ہوندے مکان دی پریشانی۔ او میرا ویر جڑی بھی پریشانی لگی ہے، اگر تیرے بچیاں دے رشتے نہیں ہوندے، میری ماں تے بہن دھیان نہ سن لے، جے تیریاں بچے تے بچیاں دے رشتے نہیں ہو رہے ویر جی، جے تیریاں رزق دیاں پریشانیاں نے، تیریاں بیماری دیاں پریشانیاں نے، اور میرا ویر تو رشتہ داراں تو کسے گل تو تنگ ہے، تینوں کوئی دکھ لگا ہے، اللہ دی قسم میں نہ درود پاک شروع کر دے، اللہ تیرے سارے دکھ ہی مکا چھڑے گا۔ آنا میں تینوں دسدا جاواں صرف دنیا دے دکھ ہی نہیں بلکہ آخرت دے دکھ بھی تیرے مک جان گے، اور جدن کام کسے نے نہیں آنا، جدن تیرا خیال کسے نے نہیں کرنا۔ مسند احمد دی روایت، مسند ابی یعلا دی روایت، حبان بن منقذ راوی نے فرماندے نے میں بھی انجی سوال کر چھڑیا، میں کیا سونیا ایک حصہ درود پڑھا، 2 حصے پڑھا، 3 حصے پڑھا، 4 حصے پڑھا۔ آپ فرماندے نے جنہ تیرا دل کر دے پڑھ لویں، پر جے کثرت نہ پڑھے تے یاد رکھی آمدے نے سونیا میں درود ہی پڑھدا رہاں گا، میں اور دعا کراں گا ہی نہیں۔ میرے نبی فرماندے نے اذن یکفیک اللہ، حدیث دے الفاظ سن، اذن یکفیک اللہ ما ہمک من امر دنیا کا و آخرتی کا۔ اور میرے نبی فرماندے نے جے تو میرے تے درود پاک ہی پڑھدا رہے گا، اللہ پاک تیرے دنیا دے غم بھی دور کر دے گا، اللہ پاک تیریاں آخرت دیاں پریشانیاں بھی مکا دے گا۔ ہائے ہائے کنا فائدہ یار، دنیا دے دکھ ماننا مک جان، آخرت دے دکھ مک جان، ہور بندے نو کی چاہیے؟ 11واں 12واں 13 کنے فائدے ہو گئے، اور 13 بولو کنے ہو گئے؟ نہ سنایا جے، جو کو سنا دے تو 100 روپیہ نام ہی لے لیا جے، نہ سنائے پر انشاءاللہ بھائی فیڈ بعد چو انشاءاللہ کلپ بنا کے تو دیں گے۔ اے یاد کرو فائدہ اٹھاؤ میرے بھائیو، 13 فائدے ہو گئے نہیں 13،
14واں فائدہ ذرا دھیان نہ سن، کائنات سردار پیغمبر جناب محمد، میں روایتاں جنیاں سنا رہے ہیں نا ساریاں صحیح سند دے نال ذمہ دار ہیں انشاءاللہ۔ میرے نبی نو اللہ نے عظمت دی بڑی عطا فرمائی۔ ایک روایت بڑی، اللہ اکبر اللہ، تیرے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اللہ نے عظمت نہیں بنائی ہے، شان جو نہیں بنائی ہے۔ ویر 70,000 فرشتہ صبح میرے نبی دی قبر تے درود پاک پڑھ دینے، پھر شام ویلے ڈیوٹیاں چینج ہوندیاں نے، 70,000 فرشتہ پھر شام ویلے حضرت دی قبر تے کھلو کے درود پاک پڑھ دے۔ اللہ دی قسم جدو قیامت والے دن میرے مصطفیٰ اپنی قبر چوٹھن گے، 70,000 فرشتے دا پروٹوکول اللہ پاک عطا فرما چھڑے گا۔ اے میرے مصطفیٰ دی شان تے عظمت، اللہ اکبر اللہ۔ 13واں فائدہ، 14واں فائدہ ذرا نوٹ کر رہے جے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ان اول الناس بی یوم القیامہ اکثرہم علیہ صلاۃ، میرے نبی فرماندے نے جامع ترمذی دی روایت، جڑا بندہ چاہندا ہے قیامت والے دن میرا قرب انہوں مل جائے، میرا قریبی بن جائے، میرے نبی فرماندے نے دنیا تے کثرت نہ میرے تے درود پاک پڑھے، اللہ پاک جدو قیامت دا دن ہوئے گا، حشر دا میدان لگائے گا، جنت دے اندر جائے گا، اللہ پاک انہوں میرا ساتھ نصیب فرما چھڑے گا۔ بچے چپ کر جو یار، اسی اپنی تقریر تسی اپنی لائی، چپ کر جو تھوڑی کر جو گے نا، ہوں نہیں بولنا دھیان نہ۔ اللہ 14واں فائدہ، جیڑا بندہ نبی پاک دے درود پاک کثرت نہ پڑے گا انہوں کی فائدہ ہوئے گا؟ حضرت دا قرب ملے گا، آپ دا ساتھ ملے گا۔ ساتھ جان واسطے تے صحابہ دی خواہش سی، ایک صحابی میرے نبی دی بڑی خدمت کرتا، کی نائندہ حضرت ربیع بن کعب نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں حضرت دیاں بڑیاں خدمتاں کرن والا ربی، بڑا پیار کرن والا ربی، میرے نبی دے وضو دا پانی لے کے آندا ہے، حضرت دا مصلا وچھا دیندا ہے۔ ایک دن میرے نبی چاواں دے اندر نے آپ فرماندے نے سلما شیتا، او میرا پیارا ربی مانگ لینا جو منگنی میں اللہ کو لے کے دے دیاں گا، سلما شیتا سلما شیتا۔ حضرت ربی پتہ کی کہندہ ہوئے گا، اور دل نبی دے پیار کونو راجدہ ہی نہیں، کہہ دیو اور دل نبی دے پیار کونو راجدہ ہی نہیں، سونا ایو جہاں جگ وچوں لبدا ہی نہیں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، رب آپ کے آ جبریل تو جا سونے نو لیا، سونے دے بغیر فلک پھبدا ہی نہیں۔ آپ فرماندے نے او میرا پیارا ربی میرے کولوں مانگ لینا، جڑی کوئی چیز منگے گا میں لے دیاں گا۔ ہن حضرت ربی دی سوچ ویکھی میرا ویر، حضرت ربی دی سوچ کتھے گئی ہے؟ آندے نے حضرت دے گھر تے کئی دن چولہا کوئی نہیں چلدا، جے مال منگا پھر بھی لے کے دے دیں گے۔ اللہ دے نبی جی ہور تے کچھ نہیں، اسالو کا مرافقت کا فل جنہ، حضرت جی جے کو لے کے دین دے ہو تے جنت اپنا گوانڈی لے کے دے دے ہو۔ کیسی سوچ ہے صحابی دی، آپ نے نہیں کیا پہ گل پکی ہو گئی، پھر عمل دس دیتا، علماء بیان کر دے، پھر عمل دس دیتا، کی دسیں
آپ فرماندے نے فَإِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، او میرا پیارا ربی کثرت نہ نفل تو پڑھ لینا، کثرت نہ نفل تو پڑھیا کر، کل قیامت دا دن ہوئے گا نا، اللہ پاک کو سفارشاں کر کے جنت تینوں اپنا گوانڈی لے کے دے دیاں گا۔ میرا ویر اللہ دے نبی دے کثرت نہ درود پاک پڑھے گا، اللہ سونے نبی دا قرب عطا فرما چھڑن گے۔ 15واں فائدہ سن، اللہ دے نبی فرمان دے من نسی الصلاۃ علیہ خاطئ طریق الجنہ، ابن ماجہ دے اندر وہ صحیح سند دے نال آپ فرمان دے نے جڑا بندہ میرے تے درود پاک پڑھنا بھول گیا نا، او جنت دا راہ بھول گیا، جنت دا رستہ بھول گیا۔ تارکاں بات رہن والے ویرو دوستو ذرا دھیان تے کریاں جنا، منڈی بہاؤدین دے رہن والے دوستو ذرا دھیان تے کریاں جنا، جے جنت دی راہ تے چلنا چاہنا ہے، جنت دے رستے تے چلنا چاہنا ہے، جنت دی شاہراہ تے چلنا چاہنا ہے، جنت دی موٹر وے تے چلنا چاہنا ہے نا میرا ویر میرا ویر، پھر کثرت نال حضرت دے درود پاک پڑھیا کر، اللہ تینوں جنت دے رستے تے چلا دے گا نا۔ اللہ اکبر اللہ، کنے فائدے ہو گئے؟ کنے فائدے ہو گئے جی؟ 15۔ 40 فائدیاں دے اندروں میں 15 جے بیان کیتے نے۔ کنے فائدے؟ 15۔ میرے بھائیو ذرا اگے بھی سنیا جے دھیان دے نال، چاند ایک بس اور ایک دو بس بیان کر، کیونکہ جڑے صحیح سند دے نال ہے نا بس وہی میں بیان کرنے نے، باقی دوجے نہیں بیان کرنے۔ تیرے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے جڑا بندہ مجلس وچ بیٹھیا کثرت نال درود پاک پڑھدا ہے، اللہ پاک اس مجلس نو لغویات تو پاک کر دیندے نے، صاف کر چھڑ دے نے۔ اللہ اللہ 17واں فائدہ میرے نبی فرماندے نے جڑا بندہ میرے تے درود پاک پڑھدا ہے او بخل دی شکل اندروں نکل آندا ہے، بخیل او بندہ جڑا حضرت تے درود نہیں پڑھدا تے جڑا درود پاک نہ سن کے پڑھے نا تے بخل اندروں نکل آندا ہے۔ 17واں فائدہ 18واں فائدہ تیرے میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ جڑی مجلس دے اندر اللہ دا نام نہ لیا جائے، حضرت درود پاک نہ پڑھیا جائے، کانا علیہم تیرہتن، میرے نبی فرماندے نے او مجلس قیامت والے دن انہاں واسطے حسرت تے ندامت دا باعث بنے گی، ہلاکت دا باعث بن جائے گی۔ او میرا ویر اپنی مجلساں نو گناہاں تو پاک کرنا، اپنی مجلساں نو افسوس تو پاک کرنا، قیامت دے دن ندامت دے حسرت کو پاک کرنا چاہنا ہے۔ حدیث پاک دیا عمل کر لے، اپنی مجلساں دے اندر درود پاک پڑھیا کر، درود کثرت نہ پڑھیا کر۔ قرآن بھی کہہ رہے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے درود پاک پڑھن دے تقریباً 18 فائدے دستے نے۔ کنے فائدے؟ 18 بولو بولو سارے، کنے فائدے؟ ہن چند ایک نقصانہ سن لو تے بعد نو ختم کریے۔ نبی علیہ السلام تے جڑا بندہ درود نہیں نہ پڑھدا، البخیل الذی ذکرت عندہ فلم یصلی علیہ، ایک روایت دے اندر آندا ہے من ابخل الناس، نبی علیہ السلام نے فرمایا تانوں پتہ ہے سب تو بخیل شخص کون ہے، سب تو بخل والا شخص کون ہے؟ صحابہ نے سونے دسو، فرمایا من عندہ ذکرت من عندہ فلم یصلی علیہ، جن دے کول میرا نام لے آ جائے تے میرا نام سن کے درود پاک نہ پڑھے۔ اور سب تو بخیل کون ہے؟
میرا پیغام پورے شرازی صاحب کہندے سن نا میرا پیغام پوری دنیا تے پہنچاؤ دنیا تے پہنچان واسطے انشاءاللہ کیمرے لگے نے تے میرا پیغام تواڈے ذریعے منڈی بہاؤدین دی گلی گلی چ پہنچنا چاہیے حضرت دا نام سن کے جڑا درود نہ پڑے پوری کائنات اگر بخیل شخص تے وہ شخص پہنچاؤ گے نا پیغام ہے اور نبی تے درود پاک ہون تسی جاؤ نا تے میرے بھائیو تہاڈیاں زباناں تے درود جاری ہوئے اٹھو درود جاری ہوئے سو درود جاری ہوئے اور تو ستا ہوئے تیری زبان تے درود پاک دا ورد جاری ہونا چاہیے اینا پڑھ لے ایک نقصان کہ بخیل شخص سے ہو سخت قسم دی وعید دوسرا نقصان کی انج تیرے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پہلی سیڑھی تے قدم رکھے حضرت نے آمین آکھے دوسری تے رکھے آمین آکھے تیسری تے رکھے آمین آکھے حضرت اللہ دے نبی دے صحابہ پوچھتے نے سونے اج عجیب جی گل ویکھیے عجیب جہا معاملہ ویکھیا سونے پہلی سیڑھی تے بھی آمین دوجی تیجی تے بھی آمین آپ فرماندے نے جبریل میرے کو آ گیا نا انہیں آ کے منو آکھیا حضرت جی جن نے رمضان دا مہینہ پایا من ادرک شہر رمضان لم یغفر لہو حضرت جن نے رمضان دا مہینہ پایا ان دے گناہ نہیں بخشے گئے او اللہ کو اپنے گناہ نہیں بخشوا سکیا سونیا جہنم دے گڑے دے اندر گر جائے اللہ دی رحمتوں دور ہے بدبخت او شخص میں بھی کیا آمین کر دیتا دوجا بندہ دوسری سیڑھی تے قدم رکھیا جبریل کہنے لگا سونیا جن نے اپنے بڑھے ماں پیانو پا لیا نا جن نے اپنے بڑھے ماں باپ نو پایا کسے ایک نو پایا یا دوسرے نو پایا انہاں دی خدمت نہیں کیتی اور میرے ویر تارکاں باندھ رہن والے ویرا تینوں جے ماں باپ بڑھے مل گئے نے خوش نصیبی سمجھا کر انہاں دیاں خدمتاں کریا کر انہاں دا احترام کیتا کرنا فضیل بن عیاض بدنام زمانہ ڈاکوے بدماش انج ماں دے کول منجی ڈا کے لیٹیا ہے ہن تے اللہ ماشاءاللہ ماما کول منجی ڈاندے ہی کوئی نہیں کتے میرے کولوں پانی نہ مانگ لے یا بڈھا کھنگدا رہے گا اللہ اللہ اے ماں دے کول ستا ہے بدنام زمانہ ڈاکو تے بدماش ماں نو پیاس لگ گئی نا جاندی ہے فضیل مینوں پانی تے پلا دینا پانی تے دے دے اور جتھوں پانی لے کے آنا ہے 1 میل دور چشمہ اے فضیل جتی بھی کوئی نہیں پیراں در پائی پیدل ہی چل پیندا اس چشمے تے پہنچ گیا پانی لے آنا پانی دا پیالہ لے کے ماں دے سرانے کھڑا ہو گیا ماں نو اٹھانا بھی مناسب نہیں سمجھیا کیوں بڑھیاں دیاں بڑیکاں ٹیلیاں دیاں نے جے ایک واری اٹھ جان پھر دوبارہ آنکھ نہیں لگ دی اے جب ماں دے سرانے کھڑے اللہ اللہ ماں جاگ گئی نا انج کھاں جناب فضیل تے نظرہ پہ گئیاں نا آمدی ہے بیٹا فضیل تینوں کی گل بن گئی حضرت فضیل فرماندے نے امی تسی پانی منگیا سی میں پانی لے کے آیا تسی سو گئے ہو اٹھانا مناسب نہیں سمجھیا اب پانی پی لو نا انج کر کے ماں نے پانی پکڑے ماں نے پانی پیتا نالے دل دے اندر سکون ملیا ٹھنڈا پانی پیتا نا تے نالے انج کر کے دعا چا کر دیئے اللہ سونیا میرے بیٹے فضیل نو اپنا بیلی بنا لینا اللہ سونیا میرے فضیل نو اپنا بہلی بنا لے او ویر بہادر نہ نکل جائے پھر اے بندہ اللہ دا ولی بنے بخاری دیاں روایتاں دا راوی بن گیا ہے اللہ نے اعزاز دیتا ہے ماں دی دعا لگی الگ مضمون ہے میرا بھائی ذرا توجہ کر حضرت نے دوسری سیڑھی تے قدم رکھیا آندے نے سونیا جنہیں بڑھے ماں پیو نو پایا انہاں نو راضی نہیں کر سکیا سونیا او بھی جنت وچ بدبخت بندہ اللہ دی رحمت تو دور آپ فرماندے نے آمین تیسری سیڑھی تے قدم رکھیا نا
تے آندے نے جبریل کہندا سونیا جڑا بندہ درود پاک پڑھدا ہے حضرت جی جڑا بندہ تہاڈا نام سن کے درود نہیں بھیجدا اللہ دے نبی جی اوندے تے وی لعنتاں نے تے میں کی آکھیا آمین ہاں لعنتاں پینیاں چاہیے کی مطلب آمین دا قبول اللہ قبول کر تے میرے ویرو او بندہ بخیل جے او بندہ اللہ دی رحمت تو دور جے او بندہ بدبخت جے او بندہ نبی علیہ السلام دے درود نہ پڑھن والا بندہ اللہ دی رحمت تو دور اور بدبخت شخص ہے اور بخیل شخص ہے اور تیسرا نقصان ہے جڑی میں روایت اگے سناتی ہے کہ جڑا درود پڑھنا بھول گیا جنت دا رستہ بھول گیا یہ تیسرا نقصان چوتھا نقصان حسرت اور ندامت دا بحث و مجلس بنے گی جتھے درود پاک یا اللہ دا نام نہیں لے گیا لم یذکر اللہ ولم یصلوا علی نبیہم جنہاں نے اللہ دا ذکر نہیں کیتا مجلس وچ بیٹھ کے سونے نبی تے درود نہیں بھیجیا او حسرت اور ندامت دا باعث بنے گی ان شاء غفر لہم و ان شاء عذبہم اللہ چاہے بخش دے اللہ چاہے انہاں نوں معاف کر چھڑے اور اگلا نقصان پنجواں سنیا جے تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مجتمع قوم اور جڑی بھی قوم کتے بیٹھی ہے مجلس لائی ہے انہوں نے اللہ دا ذکر نہیں کیتا سونے نبی تے درود نہیں پڑھیا یاد رکھو انہوں دی مثال کی ہے علانت نے جیفتن مردار جانور دی طرح مجلس دی مثال ہے کہ مجلس جو بندے چار بیٹھے بھی رہنے نہ انہوں نے اللہ دا نام لیا ہے نہ سونے نبی تے درود پاک پڑھیا او مجلس بھی او حسرت دا باعث ہے او مجلس جڑی ہے گندی اور بدبودار اور مردار جانور دی طرح اس دی مثال ہے دعا کر اللہ تینوں میں درود پاک پڑھن دی توفیق عطا فرمائے اللہ پڑھ لو اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم اے ویسے پتہ کیجئے دعا ہے دعا تے کدی کدی بندہ جی کر کے بھی دعا کر رہے ہیں نا قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تے بابا آدم پتہ کیویں کہہ رہے ہیں ربنا ظلمنا کڑے موڑ تے بابا محمد صاحب شیخ پوری یاد آیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ کدی کدی انج کر کے بھی نبی کہہ لندے نے رب سجنو احبو الیہ نبی یوسف جیل دے اندر قابو آیا کھڑا ہے تے کی دعا کری جاندے نے رب سجنو احبو الیہ مما یدوننی الیہ وَإِلَّا تَصْرِفَنِّي كَأَدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُمْ مِنَ الْجَاهِلِينَ اور میں دعا کر رہا اے بھی دعا درود پاک صرف تھوڑا جا تینوں دسیا ہے اللہم صلی علی ویر جی پڑھ لینا گل مکان لگا اللہم صلی علی پڑھ لو اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا
آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قرآن تینوں مینوں سبق دے رہا ہے، تینوں مینوں سبق دے رہا ہے۔ پریشانی ہے، دکھ ہے، تنگی ہے، بچیاں دے رشتے نہیں، تینوں نیند نہیں پیندی، تینوں بیماریاں لگیاں نے، تینوں رزق دیاں تنگیاں نے، تو تنگ ہے، تو دشمناں کولوں ڈرنا ہے، کوئی معاملہ تیرا تے بھیر پڑ۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ مالک کو دعا ہے جڑیاں چند منٹاں دے اندر چند گفتگو کیتی ہے، اللہ پاک میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے، اج دا اے پروگرام کامیاب فرمائے۔ مولانا وقاص شرازی صاحب، قاری شفیق صاحب اور بھائی اکبر صاحب جنہاں دی محنت دے نال سارا پروگرام، اور بھائی حافظ وقاص صاحب اور دیگر رفقا